تے میرے کریم آقا نے اپنا میلاد آخری منایا ہے۔ رب ذل جلال نے میلاد کا ذکر قرآن وچ فرمایا ہے۔ رب فرماتا ہے لا اقسم بہذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ رب دا قرآن فیصلہ کرتا ہے۔ رب ذوالجلال نے اپنے میلاد اپنے نبی دا میلاد قسم اٹھا کے ذکر فرمایا۔ رب ذوالجلال فرماتا ہے لا اقسم بهذا البلد، محبوبہ مینوں اس شہر دی قسم ہے جس شہر دے وچ محبوبہ تو ٹردا ہے، جس شہر دے وچ تو ٹردا ہے۔ مولا جلال نے اپنے نبی دا میلاد قسم اٹھا کے ذکر فرمایا۔ تے بعض مفسرین فرماندے نے تے اس قسم تو مراد شہر مکہ ہے۔ میرے کریم آقا دی ولادت جو شہر مکہ دے وچ ہوئی، رب ذوالجلال نے اس شہر مکہ دی قسم چک کے فرمایا محبوبہ مینوں اس شہر دی قسم ہے جس شہر میں تو جلوہ فروز ہوئے۔ اللہ رب العزت نے خالق کائنات نے وعدہ لا شریک نے اپنے نبی نے اپنے محبوب کے میلاد تے جھنڈیاں بھی روائیاں، رب ذوالجلال نے لنگر بھی تقسیم فرمایا۔ مولا کریم تو کیڑا لنگر تقسیم فرمایا ہے؟ مولا پاکستان دے رہن والے تے کھانا پکا کے لنگر تقسیم کر دینے، بریانیاں چاول پکا کے لنگر تقسیم کر دینے، مٹھائیاں تقسیم کر دینے، گوشت پکا کے تقسیم کر دینے۔ مولا کریم تو کیڑا لنگر وڈیائی؟ رب ذوالجلال فرماتا ہے میں اپنے نبی دے میلاد تے ماواں نوں پتر ونڈے۔ اللہ رب العزت نے انہاں ماواں نوں پتر ونڈے نے جڑیاں ماواں اس سال حاملہ سی، کیونکہ جس گھر دے وچ بیٹی پیدا ہو جاندی سی اس گھر نوں ماتم کدا لگ جاندا سی، لوکی بیٹیاں نوں زندہ دفن کر چھڑدے سی، جدی نگاہ نال نہیں سی ویکھدے۔ رب دی رحمت جو جوش دے وچ آئی ہے، رب فرماتا ہے میرا سوہنا نبی دا میلاد ہوئے تے کسے گھر دے وچ ماتم ہوئے مینوں اے برداشت نہیں۔ رب ذوالجلال نے اس سال ماواں نوں پتر ونڈے نے، رب ذوالجلال نے ماواں نوں پتر ونڈے نے۔ اللہ فرماندا ہے محبوبہ مینوں تیرے شہر مکہ دی قسم ہے جس جس شہر دے وچ تو ٹریا ہے محبوبہ مینوں اس شہر دی قسم ہے۔ رب فرماندا ہے ووالد وما ولد، محبوبہ مینوں تیرے پیدا ہونے دی قسم ہے، آبا و اجداد تیری آل اولاد دی قسم ہے۔ سبحان اللہ، سچی محبت ہو کہہ دو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے نبی دے میلاد دے پتر ونڈے تے لنگر ونڈن نال کوئی کمی نہیں آئی۔ نبی دے میلاد تے کچھ تقسیم کرن نال ونڈن نال کمی نہیں آندی، بلکہ جڑا نبی دا میلاد مناتا ہے نا سرکار دی اودے تے شفاعت واجب ہو جاندی ہے، سرکار دی شفاعت واجب ہو جاندی ہے۔ ہن